ہاں جی، چیک کرو، عوام ایتھے ڈیکے لگی اے۔ او نہ مار، او لے۔ او کول پے گیا، او ساڈا چیتا مگر لگ گئی۔ او نس گئی۔ اچھا، کی مسئلہ بندا؟ اے مسئلہ۔ اوئے۔ کنج؟ نہیں، نہیں، چاچا، کس طرح مسئلہ بندا؟ السلام علیکم جناب، کی حال اے؟ ٹھیک ہو جناب؟ میں وی ٹھیک آں، امید کرنے آں تسی وی ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ ٹائم صبح 7:30 دا وج گیا، حویلی پہنچیا، میں کہیا ولاگ شروع کر دینے آں، نالے تہانوں دسنے آں اج دے دن وچ اسی کیہڑا کیہڑا کم کرنے آں۔ ویڈیو پوری ویکھیو، چینل ساڈا سبسکرائب کر لو کہ اسی آون والی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ اج جناب اسی اپنے پٹھے گڈن لگے آں، پتہ جے بارش ہو گئی، پٹھے لیٹ ہو گئے تے اج زمیناں وتر آئیاں نیں، پٹھے گڈن لگے، ساڈا پروگرام وڑ گیا، راہ ہی بند اے۔ راہ کتھوں بند اے او تہانوں وکھانے آں۔ ایہہ ویکھیا جے، پانی بے بہا کھلے نیں تے ایہہ پلی پٹ چھڑی نیں۔ ہاں جی، آکھدے نیں پلی بند اے، پلی پٹی اے تے پلی تاں کھلنی اے۔ ہن تہانوں وکھانے آں کتھوں پلی بند اے۔ میں تے ٹریکٹر کڈھن لگا تے آ کے ویکھیا فیر راہ ہی بند اے، تے ہن سمجھیا کسے ہور دا ٹریکٹر لینے آں، جا کے پٹھے گڈنے آں۔ ہاں جی، ایہہ پلی پٹیتی اے، ویکھیا جے نا۔ ہاں جی، ایتھوں ٹریکٹر نہیں لنگھ سکدا تے ایدھر ہی پانی اے، پانی کھلے ساریاں ٹکاں وچ۔ تے میں ایویں ٹریکٹر گندا کرنا اے۔ تے ہور او راہ جاندا تے پرلی پلی پٹی نیں، سکول دے نال پرلے پلے پلی او وی پٹیتی، اودھر کوئی راہ نہیں اے۔ ایس پلے توں جی فیر پانی پانی کھلے آ، پلی وی ٹٹی اے، ادھروں تے کوئی امید ہی نہیں اے راہ دی۔ فی الحال سوچیا کسے ہور دا ٹریکٹر لینے آں، پٹھے گڈنے آں، کہ بارش نہ آ جائے، کیونکہ بارش بنی اے۔ ہاں جی، ویکھیا جے گہر گہر بنی اے، دھواں دھواں۔ ایہہ بارش دی نشانی اے۔ اے لو جی، ایس پلے آصف وی آ گیا۔ ہاں وی آصف، سنا کی حال اے؟ ٹھیک اے؟ تے کدھر توں ٹنڈ کرا لئی اے کرم والیا؟ گرمی واسطے کرائی اے۔ اچھا، تے پلی کیوں پٹا چھڑی آ؟ پلی یار پٹانی کی اے، پلی اگے پانی بڑا کڈدی سی۔ اچھا۔ تے ایہناں نے آہ کوٹھی والیاں پائے نیں پیپ۔ پیپ پا کے نیں اچے تے پلی رہ گئی نہیں۔ ہاں، ہاں۔ تے پانی جانا چڑھدے چاہیدا۔ صحیح اے، جاندا لہندے۔ لہندے آ رہیا۔ ایہہ کم الٹا ہو گیا۔ ہاں، ہاں۔ تے پر وی ایتھے پتہ جے بڑے ڈیم کھڑے رہے نیں۔ انج ہی گل۔ فصل تباہ ہوئے نیں، ترے ترے واری مونجی لائی اے۔ تے ایتکی فیر ایہہ ویڑے فیر حل کیتا ایہدا، کوئی کڈھی کڈھی اے۔ او ویکھیا ہن سارا۔ ایہہ ویکھ لو، سارا پانی کھلیا، پلی پٹن دا فائدہ ہی نہیں ہویا، یا تے پیپ پٹیون نا تاں پانی جاندا اے۔ ہیں؟ آ تے ہن کی صلاح کیتی نیں، کی کرنا؟ ہن اکٹھ ہوندا پیا، آہندے نیں بھئی اوہنوں آکھنے آں پیپ پٹ یا نیویں کر کسے پاسے پانی دا حل کر۔ آہو، پانی ویکھیا جے انج کھلیا، ڈول کھلیا بالکل۔ تاں ہی تے پچھے ٹکاں چ اینا پانی کھلیا نا۔ پانی تے بھجدا جاندا پیا۔ ہاں، کتھوں جاندا جی بس؟ آہو، چنگا بھلا تیز جا رہیا کہ۔ اے لو جی، اسی چاچے ہارے دے ڈیرے پہنچے آں۔ چاچا ہارا اج پٹھے لگیا کترن۔ ہاں چاچا، کی حال اے؟ ٹھیک اے؟ الا پٹھے لگے آ کترن۔ ہاں، ایہہ پورا موشن بنائے اج۔ ہاں۔ ہاں جی، ساڈے زمینداراں دا جگاڑ ہوندا، جے بجلی نہ ہی ہووے، اسی پٹھے کتر لینے آں پیڈر دے، چیک کرو۔ امیر خان سنا، او ٹھیک اے؟ الا توں کیوں کھلیا؟ پٹھے کترا نا ابے نال۔ الا جاچ ہی کونی۔ صحیح آہندا، جاچ ہی کونی مینوں۔ اے لو جی، اسی اپنے باہر پہنچے آں، جتھے اسی پٹھے گڈنے نیں، اوتھے نال شاہ ہوری پٹھے پئے گڈدے۔ اک بندے دے میں اوہناں نوں فون کیتا، میں کہیا سانوں پٹھے گڈ دیو، تے ہن شاہ ہوری آ گئے نیں، پٹھے گڈانے آں۔ اے لو جی، شاہ ہوری ساڈے ٹک دے وچ پہنچ آئے نیں۔ پہلے ایہہ کلہ اسی کڈنا، فیر نال 20 اوس پلے او گڈنے آں۔ تے ایہہ وتر ہی اے بڑا، تھوڑی گلی گلی لگ رہی اے۔ تے میں کل پچھلے ٹائم ویکھ کے گیا تے مینوں تے سکی سکی لگی، کیونکہ کل چنگی دھپ لگی، کل مینوں سکی سکی لگی اے، گلی گلی اے، کیونکہ رات تریل پئی اے نا، تے ایس واسطے گلی گلی لگ رہی اے۔ ہاں جی، ہن شاہ ہوراں نوں آکھنے آں پولی پولی ہل رکھ کے نا۔ شاہ جی سناؤ، کے حال اے؟ پہنچے او؟ ہل جناب پولی پولی ہل رکھ کے کرنے نیں۔ اے لو جی، شاہ ہوری پئے واہندے نیں، وتر تے ٹھیک ای اے تقریباً۔ ہاں جی، چیک کرو، اینا وتر ہونا چاہیدا، بہترین وتر۔ اودھر گلی اے جتھے پئے جاندے نیں، کل اوہ پیچ گئی۔ ایس پلے گلی اے۔ اے لو جی، شاہ ہوری شروع ہو گئے نیں واہنا، تے میں بیں سٹ چھڑنا، بعد سہاگا پھیرنے آں۔ تے اے تھوڑی گلی گلی لگ رہی اے۔ تے بہرحال کوئی نہیں، ٹھیک ای نظام چل جاسی۔ شاہ ہوراں نوں آکھیا پولی پولی ہل لا کے واہیو تے ٹھیک ہو جاندا نظام۔ ہاں جی، ایہہ بیں اے جناب، انڈین بیں اے۔ ماشاءاللہ ایہہ دانے دار، موٹا موٹا۔ اور سیک وی بڑا بن گیا، صبح صبح سیک بن گیا۔ بارش وی ہے، ہن بارش پتہ نہیں ہوندی اے کہ نہیں۔ بسم اللہ دی برکت۔ کل آیا میں ڈگری ویکھ کے گیا، فل وتر آہی۔ میں سمجھیا پٹھے نال گڈی تے سک جانی اے، تے بہرحال ہن آ کے ویکھیا گلی گلی اے، کیونکہ رات نوں تریل پیندی اے بڑی، تے فیر انج گلی ہو گئی اے۔ تے پٹھے وی پچھلے ٹائم گڈینے چاہیدے اے۔ اسی ہن ایہہ سوچیا پہلے ایہنوں سین لا جانے آں کلے نوں، تے فیر دوسرے ویہے ول چلنے آں۔ اوہ گڈ آوندے آوندے ایہناں نوں ہوا پھر جے دی۔ ہن ایہہ سوچیا، ویکھو۔ اے لو جی، کلے چ بیں پورا کر چھڑیا تے سیک وی بہت زیادہ بن گیا، پسینو پسین ہو گئے۔ ویکھو کی حالت ہو گئی۔ ہن چلنے آں دوجے پلے، اوتھے وی بیں سٹنا جی۔ ہائے، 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 ہائے۔ اوہ بینو اتے آ۔ او بینو، جا پانی تے یار لیا۔ اوہ تے بھر لیا نلکے تے، قسم نال کوئی حال نہیں۔ بالٹی دیو، کوئی پانی دیو، پاویں چلدا۔ جلدی لے کے آ۔ اے لو جی، نکا پانی لے کے آ گیا۔ میں کہیا جا یار، اس بالٹی پانی بھر لیا۔ پانی لے کے پہنچیا۔ لے لے مبین، لے آ، شابا۔ آ جاؤ، آ جاؤ۔ بہت شکریہ جناب، بہت مہربانی تہاڈی۔ ہائے، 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 ہائے۔ بسم اللہ الرحمن۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ انج نا گھبراہٹ پیندی اے پئی تے دھپ وی کونی چڑھی تے ویکھ لو کی حال بنے۔ بسم اللہ الرحمن۔ آ جا مبین پترا، پانی پیوو تے پی کے شاہ ہوراں نوں پیا کے آونا پانی، صحیح اے۔ گرمی بڑی، اوہناں نوں حوصلہ آوے، کوئی پانی شانی پیون۔ ہیں تے توں اوتھوں گیا پانی لیا، کونی پی کے آ، یاد ای کونی رہیا۔ چل جلدی پی آ، لے جا تے شاہ ہوراں نوں پیا جا کے۔ اے لو جی، پٹھے پُٹھے گڈ کے اسی حویلی پہنچے آں۔ جو پٹھے گڈے نیں، بارش اتوں شروع ہو گئی تے چنگا بھلا پھانڈا ہو گیا۔ چیک کرو، پائے تے پانی شانی کھلے آ۔ ہاں جی، ویکھیا جے، چنگا بھلا پھانڈا وسیا۔ تے ہن ویکھو ساڈے پٹھے جمدے نیں کہ نہیں جمدے۔ کیوں ویسے بارش تھوڑی ہوئی، جے بارش زیادہ ہو جاندی فیر جم جاندے۔ بارش دا پورا پھانڈا ہی ہویا، ویکھو ہن جیویں کرنٹ نہ اتوں ہو جائے۔ جی، اور ادھر چاچے ستے نیں دوویں، سکون نال مزے لے رہے نیں، ویکھو۔ ہاں سرکار، ستے ہو؟ ویکھو باہر کرم والو بارش ہو کے۔ ہاں چاچو جی، پٹھے تھوڑے آندے جے سرکار؟ ہاں، گڈی پٹھے لے کے چنگا واہنا لیاونا آ۔ گھر لما پیا، میں پٹھے کڈھ کے آیا سرکار۔ اچھا، چلو جی، ٹھیک ہو گیا۔ ہیں؟ اچھا، بھر کے آندا نیں؟ کتھے گڈی پٹھے کے؟ ہیں؟ اے لو جی، ساڈا کتا کھجر گیا، شودے نوں کھنگ لگ گئی اے۔ ویکھیا جے، بھاکدا پیا۔ او کدھر گئی؟ چاچا، کیا کیتے اینوں؟ او چاچا، ایہدے واسطے ادھر آؤ، سیرپ لیاؤ کوئی کھنگ والا۔ ہیں؟ الٹیاں کردا پیا، بیمار ہے۔ او ایہناں نوں پالا لگ گیا۔ ہاں چاچا، پالا لگ گیا۔ بوتل لوائی اے سانوں وی اک۔ آہو، بوتل لواؤ کتے نوں۔ بہت طاقت والی بوتل۔ اے لو جی، ٹھنڈی ٹھنڈی ہوا پئی جھلدی۔ ہن اسی گھر چلنے آں کہ کھانا شانا کھانے، صبح ناشتہ وی کوئی نہیں کیتا۔ ہاں وا چاچا۔ ہیں؟ بس ایہو گلاں ایہدے کول رہ گئیاں۔ کیہڑیاں گلاں؟ رہ گئی، ناشتہ وی کیتا نہیں۔ لو، ہور چاچا کیہڑیاں گلاں کرنیاں؟ وہاں نا ادھر۔ چاچا چکو ہاں، اک واری ویکھ لینے آں۔ چھڑ، چھڑ، مینوں کی ہے؟ ہیں؟ نہیں، نہیں، چکو، بالا کڈھو ہاں، تاں ہوندی ہے کہ نہیں؟ بالا ہور کیوں نہیں ہوندی بالا؟ ہیں، کڈھو تے سہی نا۔ او نہیں، بالا نکلدا ہن۔ ادھر دے سڑا ایویں کرما جوڑ کھڑکدے نیں پئے ہن جی۔ اللہ مڑے اللہ اپنا۔ بالا مضبوط ہے کر سکدا۔ اے لو جی، ٹائم پورے 4 دا وج گیا، حویلی جا رہے آں، جا کے پٹھے کترنے آں، پٹھے شٹھے پانے آں تے اگے گھول پے گیا کتیاں دا۔ ہاں جی، اے چیک کرو، عوام ایتھے ڈھیکے لگی اے۔ او نہ مار، او لے۔ او گھول پے گیا، او ساڈا چیتا مگر لگ گئی۔ او نس گئی۔ آ کیا مسئلہ بن گیا؟ ہاں بھائی، ہور کیا مسئلہ بن گیا؟ ہاں فادی، کی ہوئی؟ ہیں؟ آ جا، آ جا، آ جا۔ اے لو جی، پٹھے کترنے آں۔ چاچا جی پٹھے لے کے آیا، ویکھو ستھری پٹھے لے کے آیا۔ اج نا پہلا دیہاڑا آیا تے چاچے پٹھے تھوڑے آندے نیں، میں ادھر پٹھے گڈاندا رہیا تے چاچا پٹھے لین گیا، پٹھیاں دی ستھری آ جاندی سو۔ اچھا، ہاں، پٹھے۔ اوہنے چھیڑ مالے دا تے پٹھے چیک کرو کنے کو۔ ہاں، گڈی پٹھیاں دی آ پوری۔ ہاں۔ چلو خیر ہی، اج پہلا دن ہے۔ ہاں چاچا، اج پہلا دن ہے، خیر ہی سلونا ہی کرنا نے منہ۔ پہلے ایہہ دسو واہنا ہے، کوئی کبے واہنا ہے، کوئی کبے واہنا۔ آ چنگا بندہ۔ ہاں جی، اے چیک کرو، چچا صبح صبح کے رولا پاندا رہیا، میں جا پٹھیاں دا واہنا آندے آ، تے اے واہنا جے۔ اے لکو کے واہنا۔ اوہ نا ستھری پٹھیاں دی ہے۔ ہاں چچا، میں تینوں آکھدا رہیا پٹھے تھوڑے، ویکھ لئی۔ او کتھے تھوڑے، اونجے پیا مار، اوہنوں میں بڑے کھوجی دے کے ٹورنا، ویکھیں ہاں، کھوجی 10 ہی دے کے اوہنے میں ٹورنا پڑے۔ یار رولا پاندا پیا، اینوں میں بڑے۔ ہاں چچا، توں صبح آپوں جانا، صبح صبح نال صحیح ہے۔ صبح آپوں جانا، اینوں میں۔ او پٹھیاں دا واہنا چنگا سوتر کے لیاونا ہے۔ پتہ پیا لگے۔ اچھا۔ داسیاں دا نا، اینوں میں آکھاں توں وڈھاں نے دوویں نوں، میں آکھاں میں لد کے سڑ گیا نا، توں وڈھ۔ اچھا، دو واہنے لیاونے نے۔ دو واہنے فیر۔ صحیح، صبح دو واہنے لے کے آونے، صحیح۔ اک واہنا بڑا بھریا ہویا جے، دو واہنے لیاونے، فل بھریا واہنا، فل بھریا ہویا۔ اوئے، دو واہنے لیاونے نے بڑے۔ دو واہنے۔ اینوں میں بڑے لا کھڑنا، میں چل۔ ہلا۔ دو داسیاں کھڑنیاں نے۔ سپین ٹر جانی ہے، لگی ہویا۔ سپین ٹر جانی ہے، جلدی اگے آ جاؤ۔ توں ایں کر۔ اے ویکھو چاچا کڈا خوش ہوئے چا بشر۔ چل ٹر چاچا۔ اے کیہڑا مسئلہ بندا؟ او چاچا، میں کیا کیتا ای؟ کیا مسئلہ بندا ہے؟ ہاں چاچا، کیا مسئلہ بندا؟ اے مسئلہ۔ اوئے۔ کنج؟ نہیں، نہیں چاچا، کس طرح مسئلہ بندا؟ چاچا، ایدھر کر کے۔ اوئے، اوئے، اوئے۔ چاچا، ایدھر دس نا، کس طرح مسئلہ؟ ایہہ مسئلہ بندا۔ چاچا، کس طرح مسئلہ بندا؟ ایہہ لو جی، پٹھے شٹھے کتر سٹے نیں، بھو پا کے وچ پٹھے مکس کرنے نیں، تاں ہی گزارا مزارا ہونا اے۔ ہاں جی چاچو جی، گزارا ہو جائے تاں کہ نہیں؟ ہیں؟ راج کہندا بوتل اک ہور لوا لے۔ ہیلو۔ ہاں۔ اچھا، چلو ڈاکٹر نوں آکھنے آں دیہاڑیاں چوں پنجاں تک ٹھیک ہو جائے۔ کل پرسوں لا دے۔ ہیلو۔ منگل لا دے۔ صحیح ہو گیا۔ منگل لا دے، فیر صحیح ہو جائے۔ کہندا بوتل۔ اگے نال فرق پیا کہ نہیں، ایہہ گل دسو۔ کافی فرق۔ میں پیا کہنا بالکل صحیح ٹائم۔ موسم کی کہندا ہویا، توں کچا پکا موسم، میں مرنا ہی اے۔ کچا پکا۔ ساون بھادوں ناں دا خون پانی اک ہوئے آ۔ آ ویکھ لو، چاچا تاں مینوں لوا سکدا، اوہنوں نہ لوا۔ اک دو دن آئے۔ ہاں بالکل، کوئی نہیں مشکل۔ ساون توں پہلے لوا سکدے ہو، صحیح اے، ساون توں پہلے پہلے۔ اک دو دن اس توں بعد نہیں لگدی، ساون بھادوں ہن ودھن آئی فیر اوہ۔ اچھا۔ ہاں، نہیں ہوندی۔ ہاں بالکل، ایہہ تے ہاڑ اے نا، ایہہ تے مہینہ اگلا ساون دا سرکار۔ اوئے، ساون دا مہینہ 15 دن نہیں لوائی دی نا۔ اچھا۔ ساون دا پگ لگ جاندا نا۔ ہاں ہاں، صحیح۔ 20 ساون دی پگ لگ جاندا نا، پہلے لگ جاندی نا۔ چلو صحیح ہو گیا۔ ہاں جی چاچا جی، ایہناں کو سٹو، میں فیر پٹھے وچ مکس کرنا۔ او چاچا، اک ہور سٹو کہ شاماں تک پیاں کھان کے، ایتھے ہی سٹو۔ منگل نوں بلا لیں۔ ہیں؟ منگل نوں۔ ہلا، چلو صحیح اے۔ ہیں؟ ہاں ٹھیک اے، منگل نوں بلا لاں۔ ہاں جی، کیا مسئلہ اے؟ اوئے، کیا مسئلہ اے؟ ہاں جی، کے مسئلہ بنیا؟ ہاں، میں کہیا، او اراں آ، ایدھر آ۔ لو جی، پٹھے پان لگا جانا۔ سٹ جا، مجھ کھول کے لیا۔ او وڈی مجھ کھول کے لیا جا۔ اتوں اٹھ، وڈی مجھ کھول کے لیا، جلدی کر۔ او پربندے کھول کے لیا مجھ۔ رات پٹھے مجھاں لین گیا ای۔ اتوں اٹھ۔ چاچا ویکھ لو، سانوں کم لایا۔ ہاں۔ یا کو ویہلا کھڑیا ساڈے کولے۔ ویہلا کھڑیا، میں پٹھے کوئی لیاندے نیں پٹھے۔ سویرے میں دواں نوں ٹوراں دا تہانوں، تے میں تھوڑے لیاندے نیں نا، بڑے تہانوں چاچے بھتیجے نوں ٹوراں دا دواں نوں۔ صحیح اے۔ تسی ٹینشن نہ لو۔ چلو ویکھی جائے دی، صبح آئی تے فیر ویکھی جائے دی۔ تہانوں میں ٹوراں دا صبح آئی تے۔ دساں تے میں تہانوں بڑے کھوتی جھلاں لیا کے داتیاں، کہندا، "لو ہن پھڑو، اٹھو تاں۔ لیاؤ جا کے پٹھے وڈھ کے۔ جا، دو بانے لیاؤ ہاں بڑے، تہانوں پتہ لگے دا۔" ایہناں کے ٹوکرا لے کے سٹ کٹیاں کے۔ جا، جلدی کر۔ ایہہ کوئی کھان۔ اوہنوں آکھیا، "مجھ لیا کھول کے۔" او مجھ پیا لیاندا کھول کے، ایہناں کے ہور پا۔ او ویکھو جی، مجھ لے کے آ رہیا جناب۔ اوہنے دوویں لیاندیاں نیں کھول کے۔ اوہنے دوویں لیاندیاں نیں کھول کے جی، ایہہ جگہ۔ ایہہ شیراں نوں آکھدے کہ ایہہ جی او جگہ تک۔ شیراں نوں آکھدے دوویں لیاندیاں نیں کھول کے۔ اگاں کر۔ او مجھ پراں کھڑو جیہڑی اے۔ او پراں کھڑ۔ ایہنوں آکھدے جگہ ٹیکس۔ جی اے شیرا۔ او کٹیاں کے ہور سٹ پٹھے۔ مر گئیاں نیں بھکھ نال جنا، اگے رولا پایا، کہندا مر گئیاں نیں بھکھ نال۔ او گاں کے تے وچھی، گاں کے تے ویہڑی اگے پا۔ ایہناں کے ہور سٹ کٹیاں کٹے کے۔ ہور پا کٹی کٹے کے رلا ہور کھان۔ او بڑے نیں یار، پور پا گا، اک واری کھا لین، فیر ویکھی جائے گی۔ وڈے والے۔ وڈے والے۔ کیوں توں تے آکھیا تھوڑے نیں، زیادہ پٹھے مشین اگے پئے نیں۔ مشین اگے پئے۔ دیا، مشین اگے پئے نیں۔ میں ہاں، اج پٹھے کھان دیاں رجن دیاں۔ اج اوہنے یو بڑے پین they. وڑے کیوں نہیں پاندے؟ توں ٹینشن نہ لے، وڑے وی پاندے۔ اے ہن پائے نیں ویکھ رجن۔ جا ایہناں کے جا کے سٹ۔ آٹا بچ جائے دا، ٹینشن نہ لے۔ آٹا بتھیرا کھادا نیں کہ پنج چھ بوریاں آٹا کھا گئیاں۔ آٹا پنج چھ بوریاں آٹا کھا گئیاں نیں کہ۔ پچھے لائن بنا فل بھر کے۔ ہاں۔ بڑے تسی جاؤ تے چاچا جی، میں جان لگا۔ کم تہانوں میں ٹور لاں دا۔ کم آ کے وی جاؤ تے۔ نہیں، نہیں۔ کم جا کے وی کر لو، کم آن کے وی کر لو، سویرے سویرے پٹھے وڈھ کے نا۔ چاچا پیا آہندا پہلے تسی پٹھے لیاونے نیں، بعد ہی کم۔ میں مجھاں چوئیاں نیں، میرا بڑے ایتھے کم ڈھیر اے۔ ہاں، چاچے نوں۔ تساں کیہڑا دفتر جانا، کیہڑا کم اے تہانوں؟ کم اے۔ 8-9 وجے نال تساں جانا اے۔ اے لو جی، پٹھے پُٹھے اسی پا چھڑے نیں مجھاں کے۔ ہن مجھاں بڑیاں خوش ہو کے ڈھڑیاں نیں پٹھے کھان۔ ہاں جی، ایس پلے گاواں لگیاں نیں پٹھے کھان۔ اج بڑے خوش ہو کے ڈھڑیاں نیں اج۔ اسی ہن کدھرے شہر جانا اے تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو وچ۔ اپنا خیال رکھیو، دعائیں یاد رکھیو۔